کیا تیریاں تین بڑیاں کہڑیاں خواہشاں نے تے تسی بھی بیان کرو گے، منو اپنا کوئی زور ذہن چ ہون گیا، میں وہ بیان کراں گا، ادھر دے ساتھی اپنی اپنی بیان کرن گے۔ تے صحابہ کرام دیاں بھی خواہشاں سن تے انہاں دا باقاعدہ انہاں دیاں خواہشاں حدیثاں وچ درج نے، تمام صحابہ دیاں اکثر صحابہ دیاں خواہشاں انہاں نوں پوچھا گیا تسی کی پسند کرتے ہو، تسی کی صدیق اکبر نوں جدوں پوچھا گیا نا کہ تہاڈی کیڑی چاہت ہے، کیڑیاں چیزاں نے جڑیاں تسی بہت پسند کرتے ہو، انہوں نے تین ایسی عجیب چیزاں دسیاں کہ انسان حیران رہ جاتا ہے۔ انہوں نے کہا میری پہلی خواہش یہ ہے کہ میری بیٹی نبی دی نوکر ہوئے، یعنی وہ بیوی ہوئے، میری بیٹی میرے سونے نبی دے گھر وہ بیٹی، میری بیٹی وہ بیوی ہوئے، یعنی حضرت عائشہ صدیقہ انہوں نے گھر سن نا، دیکھو نا انہوں دی عمر جڑی ہے نبی پاک دی عمر اور حضرت ابوبکر صدیق دی عمر تقریباً 2 سال کا صرف فرق سی، تے آپ نے اپنی چھوٹی جی بیٹی جنہوں 9 سال 10 سال کی سی ادو گے نکاح کر دیتا کہ یہ میں تمہیں دیتی ہے، اینی کہ میری بیٹی جڑی ہے نا نوکر ہوئے جناب نبی دی، میری سب تو بڑی خواہش ہے۔ دوسری خواہش ہے کہ میرا مال ہوئے تے نبی پاک دے تے خرچ ہونا، میرا مال ہوئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہجرت دی راہ جس تاک جے ہوندے سن ادوں کندھاں دے وچ نا بنائے ہوندے سن تاک جے اودے وچ رکھدے رہے نا چیزاں، تے ابوبکر صدیق پیسے جوڑ انہوں نے پتہ سی کسی دن جانے پینا نبی پاک صلی اللہ علیہ وسلم نال، تے اس تو پہلا بھی بڑا خرچ کرتے سن، لیکن وہ خصوصی طور پہ پھر وہ کچھ اشرفیاں وغیرہ جوڑ کے نا تے پوٹلی بنا کے تو انہوں نے وہ اندر رکھی دیاں سن اس تاکچے دے اندر، تے آپ دے والد سن جڑے ابو قحافہ بعد وچ مسلمان ہوئے سن، فتح مکہ پہلا نہیں سن تو وہ خلاف سن اس کام سارے دے، تے جدوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ہجرت فرمائی ابوبکر صدیق ظاہر نال گئے سن تے وہ پیسے لے گئے نا جدوں، تے بعد دے وچ آپ کی جڑی حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے پتا سی کہ ہوں باپ نے چونکہ کنائی نہیں سی، انہوں نے ٹوکے ہی دیکھنا سی نا کہ پیسے لگے جانا ہی، تے انہوں نے نا وہ کچھ ہور مٹی دے ٹیلے یا کوئی پتریاں شتریاں پا کے نا وہ اسی طرح رکھ چڑی اس طاقت کے اندر، تے حضرت ابو قحافہ جڑے ادو مسلمان نہیں سن انہوں نے کہا کہ چلا گیا لے گیا پیسے پوسے بھی میرا خیال ہے، اپنے بیٹے دے بارے جنہوں نے کہا نا تے پھر بی بی اسماء نے کہا کہ آؤ نہیں کچھ بھی کھڑیا دیکھ لو ہاتھ لگا کے سب کچھ اتنے ہی ہے، لیکن اس واقعے تو پتہ چلتا ہے کہ ابوبکر صدیق اپنا سب کچھ ہی نشاور کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اندر، اور کوئی انہوں نے یہ فکر نہیں کیتا کہ میرے گھر والوں دا میرے تو بعد کی بنے گا۔ اور تیسری گل تو بڑی ہی عجیب ہے، آپ فرمانے بس میرا ہی دل کرتا ہے کہ میرا نبی سامنے بیٹھا تھا ہوئے تے میں اپنے چہرے کی طرف دیکھتا رہا، کوئی تمنا نہیں ہو دنیا، بس یہی ہے۔ غار ثور کے اندر بھی یہی کچھ ہوا کہ آپ کی چوری کی سیر سی نبی کریم صلی اللہ علیہ وسلم کا، اور کہتے ہیں کہ ایک سوراخ کے اتنے اٹھا رکھا گیا سی کہ کوئی جانور موزی نہ نکل آئے، اسی سوراخ کے اندر ڈنگ پہنتے سن پہ تکلیف کے نال آنسو نکل کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے چہرہ مبارک پہ ڈگے سن، پھر انہوں نے جاگ آئی تے نبی کا چہرہ دیکھ رہے کوئی تکلیف محسوس نہیں کرتے پے، اور انہوں نے تمنا سی کہ میری بیٹی نبی پاک کے گھر ہوئے، مال میرا ہوئے تے خرچ کرا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کے، اور تیسری یہی خواہش سی کہ بس نبی پاک ہون تے میں دیکھتا رہا۔ کہتے ہیں کہ ایسا کوئی اللہ تعالیٰ نے مماثلت پیدا فرمائی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم سوموار یعنی پیر والے دن اس دنیا تو رخصت ہوئے، تے ابوبکر صدیق بھی پیر والے دن رخصت ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم 63 سال کی عمر جس دنیا نو چھڑ کے تے اپنے اللہ دے کول چلے گئے، ابوبکر صدیق رضی اللہ عنہ 63 سال کی عمر جی چھڑ کے گئے، وہ جس منجی نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تائی اجل نو لبیک کیا سی، یقین کرو اس مسجد تے حضرت ابوبکر صدیق نے اپنے اللہ دے کول پہنچنے واسطے آخری سال لے گئے۔ اور مزے کی بات ہے جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے آخری لفظ بول رہے سن، آخری لفظ کی بولے سن انہوں نے الصلاۃ وما ملکت یمینک، کہ نماز اور اپنے متحدہ کا تجربہ کا خیال رکھیو، تے اس وقت نبی کریم صلی اللہ علیہ وسلم کا سر مبارک حضرت عائشہ نے اپنی بیوی کی گود دے وچ سی، کہ جس وقت حضرت ابوبکر صدیق فوت ہوئے ہیں اس وقت انہوں کا سر بھی بی بی عائشہ کی گود دے وچ حال ہوا کہ نہیں پھر۔ اور آخری بات ہے کہ جتھے نبی کریم صلی اللہ علیہ وسلم کا روزہ اقدس ہے اتنے ہی جناب حضرت ابوبکر صدیق کا روزہ ہے کہ نہیں؟ کمال والی گل جدوں جاندی ہے دنیا روزہ مبارک کے اتنے پہلا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کے سلام پڑھیا جاتا ہے،
دوسرا سلام حضرت ابوبکر صدیق دے اوپر پڑھیا گیا، تیسرا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ تعالیٰ کو دعا ہے کہ سانو اپنے انہاں عظیم الشان صحابہ اور قدر کرنے کی توفیق عطا فرمائے اور انہاں دی زندگیاں تو عشق رسالت سکھن دی توفیق عطا فرمائے۔ محمد رسول اللہ۔ والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين محمد وعلى آله وصحبه أجمعين له العالمين۔ حاضرین دی نماز جمعہ دی حاضری قبول و منظور فرما۔ آمین۔ اللہ پاک حاضرین دی جمیع نیک حاجات میں پورا فرما۔ آمین۔ ساری بخشش عطا فرما۔ آمین۔ سارے والدین دی بخشش عطا فرما۔ آمین۔ مسلمانوں دی بخشش عطا فرما۔ آمین۔ یا رب کریم کل جڑے سارے بزرگ فوت ہوئے نے بھائی محمد رفیع، یا رب کریم انہاں واسطے جمعے دے اجتماع دے اندر دعا کرنے یا اللہ پاک انہاں دی مغفرت عطا فرما۔ آمین۔ انہاں دے حسنات و نیکیاں نوں قبول فرما۔ آمین۔ انہاں دی خطاواں اور نسیاناں تو درگزر فرما۔ اللہ پاک انہاں جنت وچ اعلی مقام عطا فرما۔ آمین۔ یا رب کریم اور بھی ایک بچہ فوت ہوا ہے اودی مغفرت دی دعا کرنے ہیں، اور یا رب کریم جنہاں دا کوئی دعا کرنے والا نہیں انہاں دے واسطے بھی مغفرت دی دعا کرنے ہیں۔ آمین۔ رب العالمین ساڈے بیماراں نوں شفا کاملہ عاجلہ عطا فرما۔ پریشان لوگاں دی پریشانیاں دور فرما۔ آمین۔ بے روزگاراں نوں نیک اور حلال روزی عطا فرما۔ رزق حلال عطا فرما۔ حرام روزی تو سانو اور ساڈی اولاد نوں محفوظ فرما دے۔ یا رب کریم اپنے فضل تے کرم دے نال سانو غنی فرما دے، اپنے کسوا کسے ہور دا محتاج نہ فرمائی۔ اللہ پاک سانو اور ساڈی اولاد نوں پنج گانا نماز پڑھنے دی توفیق عطا فرما، اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دی کامل اطاعت کرنے دی توفیق عطا فرما۔ یا الہ العالمین تیرے اگے دعا کرنے ہیں کہ تو ساڈے گھراں دے اندر، ساڈیاں گلیاں بازاراں دے اندر یا رب کریم اپنی رحمتاں اور برکتاں نازل فرما۔ آمین۔ بچیاں تو سانو اکھاں دی ٹھنڈک نصیب فرما۔ آمین۔ یا الہ العالمین ساڈے وچوں جڑے لوگاں نوں حاجات نے جنہاں دے دلاں وچ دعاواں نے یا اللہ پاک دعاواں قبول و منظور فرما۔ آمین۔ اللہ بے اولاداں نوں نرینہ اور صالح اولاد عطا فرما۔ آمین۔ یا الہ العالمین بے روزگاراں نوں روزگار عطا فرما۔ آمین۔ یا الہ العالمین بیماراں نوں صحت عطا فرما۔ آمین۔ یا رب کریم اور جڑے بے نماز نے انہاں نوں نماز پڑھنے دی توفیق عطا فرما۔ یا اللہ جڑے لوگ قرآن نہیں پڑھ سکتے انہاں نوں مرن تو پہلا قرآن پڑھنے دی توفیق عطا فرما۔ آمین۔ یا الہ العالمین اسی تیرے کے دعا کرنے ہیں کہ دنیا دے جتھے جتھے مسلمان پریشان نے یا اللہ پاک انہاں دی پریشانیاں دور فرما۔ یا اللہ خصوصاً غزہ دے مسلماناں دی مدد فرما۔ آمین۔ کشمیر دے مسلماناں دی مدد فرما۔ آمین۔ یا رب کریم جتھے جتھے بھی مسلمان غیراں دے تسلط چ نہ یا رب کریم کفر نو مغلوب تے اسلام نو غالب فرما۔ یا الہ العالمین تو ساڈی اس دعا نو شرف قبولیت عطا فرما۔ یا اللہ پاک حاضرین دے وچوں جنہاں لوگاں نے دعا واسطے کیا انہاں دی دعائیں قبول فرما۔ آمین۔ جڑے لوکاں دے دل چ جڑیاں دعاواں نے یا اللہ پاک وہ ظاہر ہے امام دی زبان تے بعض اوقات نہیں آندیاں لیکن تو علیم بذات الصدور ذات ہے یا اللہ پاک تو سینیاں تو بجھ کے قبول و منظور فرما۔ آمین۔ یا رب کریم سارے اپنی زندگی دے اندر روزہ رسول اور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے روزے تے حاضر ہو کے سلام پڑھنے دی توفیق عطا فرما۔ آمین۔ حج بیت اللہ دی سعادت نصیب فرما۔ آمین۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔